عرض کیتی بابا جانی میری بھی یہ خواہش ہے، علی المرتضیٰ دی بھی یہ خواہش ہے، تواڈے کول مال غنیمت وچ نوکرانیاں آئیاں نے، باندیاں تے لونڈیاں آئیاں نے، آقا ایک لونڈی مینوں دے دیو تاکہ میرے نال گھر وچ کام کاج کروایا کرے۔ آقا دے چہرے تے اشعار بدل گئے۔ آقا نے فرمایا تھیے ایتھے نوکرانیاں تے حکمرانی کرنیاں یا جنت دیاں عورتاں دی سردار بننا چاہنی ہے؟ چاہنی ہے جنت دیاں عورتاں دی حکمران بنا دیاں کیا اینا لونڈیاں دی حکمران بنا دیاں؟ عرض کیتی بابا جانی مینوں جنت دی عورتاں دی سرداری بنا دیو۔ فرمایا پھر واپس مڑ جا، پر جاندی واری محمد دے بوئے تے آئیں اسی تینوں خالی نہیں ٹور دے۔ اے تیے 33 واری سبحان اللہ، 33 واری الحمدللہ اور 34 واری اللہ اکبر آکھیا کر اے باندیاں اے لونڈیاں دینا نو زیادہ فائدہ مند وظیفہ ہوئے گا۔ انہوں تسبیحات فاطمہ کیا جاندہ ہے؟ حضور نے نوازیا کرم کیتا، لو جی سیدہ فاطمہ مل کے کہو رضی اللہ تعالی۔ تھوڑی جی گالو ہڑ سمیٹن بھی لگ پئی ہے نا، شاخاں نکل دیاں بڑیاں۔ نبی پاک دی بیٹی جنہوں سرکار دے گھر وچ پیدا ہوئی، بچیاں پیاریاں ہوندیاں نے کہ نہیں ہوندیاں؟ اے باپ دے نال بڑا پیار کر دیاں جی، بنسبت بچیاں دے محبتاں کر دیاں نے۔ میں ویکھیا باپ جدو باروں اسی آؤنے جلسیاں تو یا چلن لگنے یہی پوچھتیاں نے بابا جانی ہوں تو بابو جی لفظ ہی مکنا پاپا کب آؤ گے، کہاں جا رہے ہیں پاپا؟ ماما جی بتاؤ پاپا کدھر جا رہے؟ وہ پاپا بچارہ آندہ میں فلانی جگہ تے جا، جتی چک کے لے آن گیاں، جوڑے تاڑے بدلوان گیاں، سمجھ لگے لباس اتارنا ہے، کوئی تحمد بننا ہے، وہ لے آن گیاں، پانی لے کے آواں ابا جی دے کول بیٹھ جان گیاں، پیار دا ظہار کر دیاں نے۔ پر یہ من تے پرایا ہی ہوندہ ہے نا، من پرایا۔ لیکن میرے نبی پاک دی بیٹی صدقے جائیے میرے آقا نے بڑا پیار فرمایا۔ میں تین جا کھانگا تھیاں لئی وے پردیس وے بابر وے پتران لئی جا آگی ہیران چپ رہنا وے مومو ککھ نہ کہنا تے واتیاں دیاں تکسی ہیران وے تھیاں آنٹے آن کے ماں پیاں دے کے سوال کر دیاں نے صدقے فاطمہ تیرا بابا امام الانبیاء آئے، تیرا تے باپ ہی ہوئے جڑا خدا دی خدائی دا بادشاہ ہے، عام کوئی تیرا ابا نہیں، کوئی عام بندہ نہیں، تیرا باپ ہوئے جڑا جاوے تے ملائکہ استقبال کرن، جڑا جاوے تے نبی استقبال کرن۔ میرے آقا دی بیٹی سرکار دے گھر وچ جدوں پیدا ہوئی، جدوں چلن لگیاں خدیجہ الکبریٰ پیار کیتا، میرے کریم آقا نے پیار کیتا، وہ مدینے پاک دی پیاری گلی اور سرکار دو عالم دی شہزادی گلی وچ آ گئی اور کھیل دیاں بچیاں نو اپنے گڈیاں پٹولیاں دے نال بڑا پیار ہوندا ہے، چھوٹے چھوٹے کھلونے لے کے آ جاندیاں نے اور بڑے بڑے انداز کر دیاں نے۔ صدقے فاطمہ مدینے دیاں گلیاں وچ سیدہ فاطمہ باہر نکل آئیاں، پر اج دیاں بیٹیاں وانگو فاطمہ پاک نہ کھیلی، اے دے وچ بھی حکمت سی۔ ادھر نبی دے جگر دا ٹکڑا بچپن وچ نکلیا، ادھر ایک یہودی دی بیٹی بھی کھیل دی آقا دی بیٹی دے کول ہی آ گئی، دوویں بچیاں جناب کھیل دیاں پیاں نے، ایک غیر مسلم دی بیٹی ایک بانی اسلام دی بیٹی، اور کھیل دیاں محبتاں مل گئیاں، آپس وچ جز مل گئی۔ سیدہ کائنات کھیل دیاں نے، ٹائم فکس ہو جانا، نہیں تم بھی آ جی تے میں بھی آ جایا کرانگی، تیرے ایس ٹائم ہوندا تے میں بھی اپنا ویر لے کے آواں تے میں بھی آ جایا کرانگی۔ وہ بچیاں مل کے کھیل دیاں نے، سرکار دو عالم دے جگر دا ٹکڑا آقا بھی جان دے سننا اج جیڑی جاندی ہے کل اے دے ثمرات بھی بڑے اچھے آن گے۔ کریم آقا دے غلامو اے منزل زندگی دی طے کر دیاں پروان چڑھ دیاں جا رہیاں نے، شادی تے ہے جناب والا موقع تک پہنچ گئیاں، جوان ہو گئیاں۔ یہودی نے اپنی بیٹی دی شادی کرنا چاہی، منگنی کر دیتی، وہ رکے لکھے تے ساریاں نو دعوتاں دے دیتیاں، آیا جے میرے گھر دے اندر رخصتی دے ٹائم میں اپنی بچی دی شادی کرنا چاہنی ہاں۔ اچانک بچی یہودی دی بولی آکھن لگی بابا کدے وال پیغام دعوت بھیجیا، شادی دیاں دعوتاں کنو دتیاں نہیں؟ بابا جانی اے جڑا ساڈے گھر وچ ایک گھرانہ محمد کریم دا، تینوں پتہ ہے انہاں دی چھوٹی بیٹی میری بڑی سہیلی ہے، اسی مدینے
دی گلی وچ کھیلنیاں وا ابا انہاں نے بھی آکھیا ہی کہ نہیں آکھیا لو جی لاہوریو بڑے گل سنن والی جے جدوں اینی گل کیتی تے یہودی باپ بولیا کہن لگا بیٹی میں جگیرداراں تے جگیرداراں نوں بلایا میں رئیساں تے بڑے بڑے امیراں نوں بلایا میں او دے گھر رکا نہیں بھیجیا کیونکہ پھٹے پرانے کپڑے پاوندا ہے او بڑا ہی غریب ہے او دے کول پیسے کوئی نہیں او دے کول جائیداد کوئی نہیں ساڈے گھر آئے گا سادہ کپڑے پا کے وہ لکڑی دی جُتی پا کے آئے گا ساڈے گھرانے دی توہین ہو جاوے گی حضرات گرامی بچی چھوٹی سی پر بول کے کہن لگی بابا ایہو چنگا امتیاز رکھیے دولتاں دا ابا میں مننی او دے کول دولت نہیں ہوے گی میں مننی کہ او دے گھرانے وچ پیسہ نہیں ہوے گا بابا بولیا کہن لگا میں جملے اگر اٹک بھی جاواں تے معافی چاہنا لیکن میرے نبی پاک دے دیوانیوں بچی بول کے کہن لگی بابا انہوں نے ضرور بولا باپ اپنی بیٹی نے مطمئن کر کے کہندا ہے تے تو فاطمہ دی سہیلی ہے پر تینوں سو پتہ نہیں لگا انہاں دے گھرانے تے کئی دن تک چولہے وچ اگ نہیں بلی او تے بڑے ماڑے نے بچی بول کے کہندی ہے بابا میں مننیاں انہاں کول پیسے نہیں ہون گے میں مننیاں غریب ہون گے پر ابا ایک گل دس او دے ابے دی زمانہ عزت کنی کردا اے اینا تے دسنا او دے پیو دی او دے ابے دی زمانہ قدر کنی کردا ہے اے یہودی باپ بیٹی گھر وچ گلاں پے کرن مننیاں او دے کول پیسے کوئی نہیں پر انہاں دی عزت بڑی ہے بولو عزت ہے بڑی مہربانی عزت ہے بڑی ہے اس آکھتی ہے کھارے تو کتھے عزت ویکھیے اس آکھیا ابا میں اپنی آنکھاں نال ویکھیا ہے جدوں فاطمہ کھیڈدی ہوندی سی نا میرے نال تے جدوں او دا ابا ہوندا سی نا تے میں ویکھیا لوکی دوڑ کے آن کے سونے آقا دے اگے کھلو کے ہاتھ چومدے سن مینوں بڑا سونا لگدا ہی فاطمہ دا ابا تے میں تے بڑی متاثر ہاں میں ویکھیا جانور بھی اونوں کنڈ نہیں کردے تے یہودی باپ بولیا کہن لگا تھیے کیڑیاں گلاں کرن لگ پئی ہیں تیری شادی میں رکھ دتی ہے تو گلاں الٹ سیدھیاں کرن لگ پئی ہیں تینوں پتہ سی یہودیاں ساڈا خاندان یہودیاں دا تے تو جناب بیٹی بولی کہن لگی بابا ٹھیک ہے میں تیرے گھر وچوں جان والی ہاں پر ایک گل میری یاد رکھ لے جے تو مینوں چاہنا ہے کہ میں ڈولی دے وچ بیٹھ جاواں سورا جوڑا میں دلہنا والا پا لواں میری گل بھی سن لے جنی دیر تک فاطمہ میری سہیلی نہیں آئے گی میں بھی دلہن بن کے ڈولی وچ نہیں ہوں بہنا میں بھی دلہن والا جوڑا نہیں ہوں پانا جے میری بیٹ جناب سہیلی فاطمہ نے نہیں ہونا تے ہن باپ بولیا کہن لگا بیٹی ایویں ضد نہ کر او تے بڑے ماڑے آدمی نے غریب آدمی نے ہن بچی بولی کہن لگی ابا مننیاں سارا کچھ ہوے گا پر میری گل سن لے انہاں دے آون دے نال تینوں زمانہ عزت دی نگاہ نال ویکھن لگ پے گا تیریاں عزتاں بھی ہو جان گیاں ہن بیٹی نے جس لے اینی گل کیتی سوا جوڑا میں نہیں ہوں پانا میں دلہن بن کے نہیں ہوں بہنا باپ بولیا کہن لگا بیٹی اگر تو نہیں بہنا تے پھر میں مجبور ہو جانا میں جا کے فاطمہ دے ابے نوں دعوت دے کے آنا این شادی دے ٹائم جدوں ساڈے عزیز و اقاربا رسے ہوندے نے جدوں چاچے نہ منن انہاں نوں منان واسطے شریکہ برادری جاندی ہے تائے نہ ہون تے اودن جدن شریکہ پٹیا جاندا ہے اس دن سرکار دے گھر وچ آن کے کہندا ہے سونا محمد ابن عبداللہ میں آپ نہیں آیا کسے دا بھیجیا ہویا آیا ماں تیری بیٹی میری تھی دی سہیلی ہے تے میری سہیلی دی آج شادی ہے اے سونا محمد اگر تو مہربانی کرے اپنی بیٹی فاطمہ نو تھوڑی دیر لئی ساڑے گھر بھیج دے تاکہ میری بیٹی دی شرک شادی وچ شریک ہو جائے آقا کریم نے فرمایا یہودیا ایتھے ہی کھلو میں فاطمہ کول پوچھ لواں اگر فاطمہ ہاں کرے گی تے محمد دی بھی ہاں ہو جائے گی تے جے فاطمہ دی نہ ہے تے پھر ساڈی بھی بولو ساڈی بھی حضور اندر گئے شرم و حیا دی پے کر بی بی فاطمہ بیٹھیاں نے تو سرکار نو ویکھیا تے اٹھ کے کھڑیاں ہو گئیاں ادب دے نال جو کھڑیاں ہوئیاں سرکار نے فرمایا بیٹی او جڑی تیری سہیلی سی مدینے دیاں گلیاں تیرے نال کھیڑ دی او دی شادی ہے ہاں بابا جی شادی ہے میں بھی اس سے سوچی پئی سا چنگی سہیلی انہیں ساڈے گھر رکا ہی نہیں بھیجیا شادی تے مینوں نہیں بلایا فرمایا فاطمہ جے تو سوچن لئی سا نا پھر تیریاں سوچاں رائے گا نہیں ہو گئیاں انہاں کرو شادی دا پیغام آیا جانا کہ نہیں عرض کیتی بابا جی جویں تہاڈی رضا اوویں میری رضا نبی آکھے جی میں فاطمہ دی رضا اویں میری رضا تے فاطمہ آکھے جی میں ابا جی تواڈی رضا اویں او پتر تھی او ہی ہوندا ہے جڑا اپنے ماں پیو دی رضا دے اوتے راضی ہو جاوے بولو ماں پیو دی رضا تے
راضی لو جی واقعہ نو سمیٹنا اور رائے گا نہیں جان دینا اپنے ذوق نو تھلے نہیں آن دینا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ آپ نے ہاں کی تھی تے اپنے ابا جان دے کول جا کے نا غسل فرما کے ابا جان دے کول آئیاں تے 17 ٹانگیاں والے کپڑے پائے ٹانکے لگے ہوئے نے ساڑھے کرامے تے شادیاں ہونا تے بادشاہ مارکیٹا سی چھان مارنے آپ پانوراما سینٹر جانا ہے اج لبرٹی جانا ہے اج فلانی مارکیٹ تے فلانی تے پیو دا پاویں جیب دا روے ککھنا تانوں اپنے سوئے جوڑیاں دی لوڑے میری مہن میری ہمشیرہ میری ماں تے میری بیٹی اپنے باپ دی جیب ال ویکھ کے ڈیمانڈ کر کہ انی حیثیت ہے کہ نہیں مت ڈیمانڈا کر سیدہ فاطمہ نے ساری زندگی نہ سرکار اگے ڈیمانڈ کی تھی نہ مولا علی اگے ڈیمانڈ کی تھی کوئی ڈیمانڈ نہیں کی تھی جس لئے غسل فرما کے تے پھٹا پرانا لباس پا کے سرکار دے کو لائیاں سرکار نے ایک نگاہ انج ویکھی اپنی دھی وال تے سیدہ فاطمہ شرم و حیا دی پے کر چادر تطہیر دی وارث وچوں آواز نکلی بابا میں تے چلی ہاں شادی والے گھر اوتھے بڑے بڑے امیراں دیاں تیاں آئیاں ہون گیاں جگیرداراں دیاں او وڈے لوگ نے تے انہاں دے کپڑے بھی بڑے نیاب ہون گے اعلیٰ کس بابا جی جنہوں میں پھٹا پرانا لباس پا کے جاواں گی تے میری تے گل کوئی نہیں ابا جی تواڈی نبوت دی توہین ہوے گی او تواڈی نبوت آوازیں کسن گیاں تے میرا من اے راضی نہیں سرکار نے فرمایا اچھا فاطمہ حضور دا چہرہ متغیر ہویا سرکار پریشان ہوئے جدو نبی پریشان ہو گئے اللہ پاک دی قدرت رو جلال آ گیا اللہ پاک نے فرمایا میری غیرت تے گوارا نہیں کر دی جبرائیل جی رب جلیل فرمایا صدرہ چھوڑ یا اللہ جانا کتے فرمایا جلدی چلا جا سونے محمد دے دروازے تے سیدہ حسنین کریمین دی ماں اجے چلیا اس گھرانے دے اندر میرے کریم آقا دے غلام ہو جے فاطمہ پاک دی شادی بھی نہیں ہوئی میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی شہزادی چلیا تے جنت وچوں سونا جیا زرق برق والا لباس لے جاؤ تے جا کہ آکی سونیا اللہ تعالیٰ نے تیری تھی واسطے جنتی لباس بھیجی ہے حضرات گرامی ادھر فاطمہ پاک اجے گل کر کے میرے آقا دی بارگاہ چ رخصتی اجازت ہی مانگ دیاں پیاں سن آنے والا دروازہ کھڑکا کے آندا ہے السلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ آنے والا آن کے سلام عرض کر دے سونیا میرا سلام ہوئے اللہ پاک نے جنت دا تحفہ ٹوریا جناب فاطمہ پاک وال نبی پاک نے جوڑا لیا اور جوڑا لے کے فرمایا فاطمہ ایس جوڑے نے سیبے تن کر لے تے جانا یہودیاں دے گھر وچ چلی جا نالے قدرت والے دا شانہ ویکھی مقام ویکھی اللہ تعالیٰ نے ساڑھے کرانے دیاں شانہ کی بیان کیتیاں نے فاطمہ پاک جنہوں ٹریاں نا تے ایک روک کے تھوڑی جی گال کراں جدو سیدہ فاطمہ میدانی عشر ہوئے گا نا تے عشر وچ نکلن گیاں تے کلیاں نہیں نکلنا محدثین فرمان دے 70,000 حوران دے چرمٹ وچ سیدہ باہر آن گیاں کنے ہزار بولو 70,000 حوران دے چرمٹ وچ اے نہیں پتہ لگے گا انہیں جو شہزادی کائنات کون ہے اینا پردہ اہتمام کوئی بی ایسی نہیں جدے پردے دا احترام حشر وچ بھی ہوئے لیکن سیدہ فاطمہ جنہوں نکلن گیاں تے پھر آواز کی آئے گی حشر وچ آواز آئے گی نظران جھکا لبو والدی دلے کے آ رہی ہے دستار فاطمہ یا کوئی نہ والدی دلے کے آ رہی ہے
نبی ہوتے نظرہ نیویاں کر لو، ولی ہوتے تا نظرہ نیویاں کر لو، صدیق ہوتے تا نظرہ نیویاں کر لو، سارے نظرہ چکا لو، محمد دے جگر دا ٹکڑا او دا گزر ہون لگا جے۔ سیدہ کائنات جس لے باہر نکلیاں، حشر وچ بھی پردے دا اہتمام ہوئے گا۔ جدوں آپ یہودیاں دے گھر وچ جان لگیاں تے اگے پائی مجید ابو جال پلا کی آندا ہے، اج او دی بیٹی آن لگی جے جڑا سنیا سورج نو اشارہ کرے تے واپس آ جائے، چاند نو اشارہ کرے تے ٹکڑے ہو کے قدماں وچ آ جائے۔ پر اینا خیال کرنا جنہوں فاطمہ آئے نا کسے اٹھ کے نہیں کھلونا، یہ ابو جال پیا کہندہ ہے کسے اٹھ کے نہیں کھلونا، او دا استقبال نہیں کرنا۔ سرکار دی بیٹی جس لئے آئی تے زمانے نے نظر سیرت نگارہ نے لکھے ہے کہ سیدہ فاطمہ آئی، کوئی نوکرانی آپ نے پکھا پہ چل دے، کوئی پکھا پہ چلے، کسی نے آپ دا پہلو لباس تھامے ہیں، کوئی اگے اگے رستہ بنا رہی ہے۔ ساریاں دے چرمٹ وچ سیدہ کائنات آ رہی ہے نا۔ جدوں یہودیاں دا گھر قریبی آیا، شادی والا گھر قریبی آیا، ابو جال نے پکا کیتا خبردار کوئی اٹھ کے استقبال نہ کرے۔ لیکن جدوں یہودیاں دے گھرانے دے قریب سیدہ کائنات آئیاں تے کنا وچ آواز کی گونجی، آواز دینے والا آواز دیندا ہے، نی جگیرداراں دیو بیبیو، رئیساں دیو بیبیو، ساریاں استقبال واسطے اٹھ کے کھڑیاں ہو جاؤ، محمد دے جگر دا ٹکڑا آگے آ جے۔ جناب فاطمہ آ گئیاں جے، استقبال واسطے ساڑیاں کھڑیاں ہو جاؤ، ساریاں نے استقبال کیتا۔ ابو جال کہندا تانوں کیا سی اٹھیا جے نا، تسی کدے واسطے اٹھیاں جے؟ ایک کہن لگی وے ابو جالا آ جڑی سردار دی بی بی بیٹھی گا نا، اے اٹھی سی تاں میں اٹھی، او کہن لگی آ اٹھی سی تاں میں اٹھی۔ ساریاں ایک دوجے دے سر گلاں مڑی جان۔ ایک بڈڑی جی بی بی کہندی ہے وے ابو جالا سچ پوچھے نا، سچ پوچھے، ایویں ایک دوجے دے گل مڑی جان ڈیاں نے۔ سچ پوچھے جنہوں نبی دی بیٹی آئی سانو پتہ ہی نہیں لگا، انجی لگا ہے جویں سانو کنوں پھڑ کے کسے استقبال واسطے کھڑا کر چھڑیا ہے، سان تے پتہ ہی نہیں لگا اسی کھلو کیویں گئیاں۔ جدیاں عزتاں رب بیان کرواوے اس دیاں عزتاں کوئی کٹا سکدا؟ لو میں اسے گل نو ختم کرنا سمجھ لگی جے جنہوں سرکار سیدہ فاطمہ تے سب تو پہلے ساریاں کھلو گئیاں نا تے جڑی سی نا دلہن صاحبہ جدی شادی سی فاطمہ پاک دی سہیلی، وہ ساریاں تو پہلے انہیں جی آیا نو آکھیا انہاں کہ آ میری سہیلی آ گئی، میرے کول آن کے بہو میرے نیڑے۔ سہیلیاں سہیلی دے کول بیٹھ دیاں نا رخصتی دے موقع تے ایک دوجے وال ویکھیا فاطمہ پاک نے او دے وال تے انہیں ویکھیا فاطمہ پاک وال ویکھیا نا تے دلہن دا سوا سوڑ جوڑا تے ویکھے فاطمہ دے کپڑیاں وال، کپڑے دلہن دے اپنے، لیکن ویکھے فاطمہ دے کپڑے وال نہ رہ سکی۔ آکھن لگی نہیں فاطمہ ایک گل تے دس بے تکلفی سی، ایس جڑا کپڑے تو پا کے آئی ہیں ایک کیڑی مارکیٹ دے کپڑے نے، ایک کیڑی دکان تو آئے نے تے کون لے کے آئے؟ سیدہ فاطمہ ہس کے فرمان لگیاں ہے تے تو سہیلیاں میری پر گلاں کیوں جیاں کرنی ہے، اے کسے مارکیٹ دے کپڑے نہیں، یہ رب بھیجے نے میرے ابے نو میرے واسطے تحفہ آیا ہے، اے جنت دا تحفہ آیا رب تعالیٰ نے میرے وال ٹوریا ہے۔ اس آکھیا فاطمہ ہو جا سوٹ اگے کدی نہیں سی تو پایا، آپ نے فرمایا نہیں ساڈے گھرانے دیاں شاناں بھی تو اجے نہیں ویکھیاں، ساڈے گھرانے دیاں عزتاں بھی تو نہیں ویکھیاں، جگ جان دا 14 صدیاں بیت جان گیاں، ساڈے ممبراں تے تذکرے ہوندے رہن گے، ساڈے جناب والا محولی پارک دے اندر ساڈے تذکرے ہوندے رہن گے، زمانہ ساڈے نام لے لے کے نوٹ کمائے گا، برکتاں پائے گا۔ آکھن لگی فاطمہ دس دے صحیح ایک کپڑا کتھوں لے آندا اے جملہ سناری حروفاں دے نال لکھن والا ہے۔ فاطمہ بولیاں کہن لگیاں اے لباس تے جنتی ہے پر اس لباس تے خوشبو میں مصطفیٰ دی لا کے آئیاں، اے لباس تے میرا جنتی ہے پر خوشبو میں محمد دے پسینے دیاں لگا کے آئیاں۔ تینوں پتہ ہونا چاہیے میرے باپ دے پسینہ صدقے جائیے میرا باپ ہی او باپ ہے جڑا انج کر کے پسینہ نکلے او دے بدن چو، صحابہ کرام چوڑیاں کر لیندے نے، صحابہ کرام ہاتھ اگے بوتلاں وچ پسینہ پا لیندے نے، اپنیاں دھیاں نوں اس موقع تے شادیاں دے موقع تے پا دیندے نے۔ سرکار دا پسینہ اترے کاغذ میں ایسی خوشبو ہی کہا جیسی خوشبو
नबी के पसीने में है। सुन लो नी कुरैश तो ये जन्नती जोड़ा जरूर है, पर कन खोल के सुन लो, जन्नत दे जोड़े ते खुशबू मुहम्मद दे पसीने दी लग गई है। मुहम्मद दे पसीने। सब तो पहले उस आख्या डोली तां चढ़नी आ फातिमा, पहले मैनू अपने बाप दा गुलाम कर लै, मैनू कलमा ते पढ़ा। लो जी फातिमा पाक ने कलमा पढ़ाया ते वेख्या ना दुल्हन कलमा भी पढ़न ते आंडी गवांडी भी बीबी जी बैठी सी ना सियाणियां, वो भी आख्या नहीं दुल्हन तेनू बन की गया है। वो कलमा भी पढ़े ला इलाहा, ओ यहूदन नहीं रही तो तुसी मुसलमान हो के ते पढ़ लो ना, ला इलाहा। आंडन गवांडन भी पढ़न लग पई, सज्जे खब्बे वालियां भी पढ़न लग पईयां, सारे घराने दुल्हन वाले कमरे च बहन वालियां अंदरों आवाज़ां कलमे दियां गूंजन लग पईयां। बाहर यहूदी बाप जिहड़ा देगां दा इंतजाम ते रोटियां दा इंतजाम करदा होवेगा, ओ दौड़ के अंदर ही आया। अंदर बन की गई फातिमा नूं चंगा बुलाया, अंदर ते कलमे दी पुकार पै गई है। जदों दरवाजे ते आया, आण के खड़ा होके बेसाख्ता मुंह विचों लफज निकल गए, फातिमा साडे घराने विच आण के जे इज्जतां दित्तियां नहीं, असी भी बरात बाद विच इस्तकबाल करांगे, पहले तेरे अब्बे दे गुलाम हो जाने आ। उन्हें भी कलमा पढ़ लिया। करीमा कदे गुलामों में कई रवायतें जिस तरह पढ़ी है, कलमा पढ़ने तो पहले फातिमा बैठियां हुई ने, उन्हें गाना थपाना शुरू कर दिता, गाने की महफिल सजा ली। सैयदा फातिमा इस तरह कन्ना विच उंगलियां दे के बैठियां रहियां, दी फातिमा तू भी आई है, तू भी सानू कोई सुना। आपने फरमाया ठीक है मैं भी सुनानी हाँ। जो सैयदा फातिमा ने फरमाया मैं सुनानी हाँ ते सारियां हैरत नाल वेखण लग पईयां, असा ते गाना गाया मुहम्मद दे जिगर दा टुकड़ा, खौरे सानू की सुनाएगा। आपने फरमाया जो तुसी गाने गांदियां सो मैं कल्लां विच उंगलियां लैके बैठी रहियां, हुण मैं सुनान लगियां, अपने सिरां ते दुपट्टे कर लो। आपने पढ़िया तबारकल्लज़ी नज़्ज़लल फुरकाना अला अब्दिही लियकूना लिल आलमीना नज़ीरा। लो जी थक तुसी भी गए हो तो थक मैं भी गया, बस नहीं तुहाडा दिसदा पिया हुण मैनू नज़र आउंदा एडा भी ते नहीं ना हुण मैं कमड़ा माहौल भी। हज़रात लो मैं जिस बीबी ने आन के कुरान दी ऐत पढ़ी ते यहूदियां दे घर विच कलमे दी खैरात वंड छड़ी, वो कराना साडे घर विच जिसले आएगा। लो ये मेरे मसला याद रखना, साडे घरां विच बीबियां अक्सर पढ़दियां ने, साडियां मावां भैणां बेटियां वो मोजज़े पढ़ांदियां ने। अक्सर तुसी घर विच गौर करो ना, कदी बीबियां दी जिहड़ी महफिल हुंदी है उहदे पसे पुश्त जिहड़ा मामला हुंदा ना, 14 बीबियों की कहानी, 10 बीबियों की कहानी, चटपट बीबी की कहानी और 14 बीबियों या 40 बीबियों का मोजदा। ये मोजदा फकत दलील नबूवत है। नबी दे सैयदा मखदूमा कायनात दे पैरां दी धूड़ नूं अरशद रज़वी अखां दा सुरमा बना लवे, जुज़वे ईमान ऐन ईमान है आप दी मुहब्बत। अपने घरां विच सैयदा फातिमा दा किरदार दी महफिल सजाओ, जनाब पर्दे दी महफिल और उन्हां दी महफिल सजाओ, सैयदा पाक दे चादरे ततहीर दी महफिल सजाओ, लेकिन सैयदा फातिमा रदी अल्लाह ताला अन्हा दा वाला पर्दा अपनाओ। लेकिन मोजदा फकत दलील नबूवत है। अगर तुसी मोजदा कह के इस चीज़ नूं करोगे ना तो जे आखोगे ना रिज़क आएगा अगला जाएगा गो नसीबा नाल ही आएगा। इस वास्ते सैयदा फातिमा आप चूंकि वलायत दी शहनशाह ने, आप ते दरवाजे तो जेड़ी वलायत चली ते जेड़ा भी आप दे बूहे दी खैरात मंगेगा ना, यह भी दीन है। मेरे करीम आका दे गुलामों सिर्फ थोड़ा जा उसनों अपना लो ते मज़ा ही मज़ा, घरां दी बहार बन जाएगी। सैयदा फातिमा जे बीवी वेखेगा ता भी आला है, जे एज ए मां वेखेगा ता भी आला है, ते जे जनाबे वाला जनती औरतों की सरदार वेखना चाहना है ते ता भी आला है, ते जे उन्हां दी सखावत दा बूहा वेखना चाहना है ता भी सैयदा फातिमा आला है। हर रंग विच मेरे नबी दा जिगर दा टुकड़ा आला ही आला है। ते जदों सरकार दी बेटी सैयदा फातिमा एज ए मां होंदी हसीयत नाल, भाई मजीद मैं तो वैसे हुण उस मोड़ ते आया लेकिन उन्हें उत्थे ही आ जाती है, लेकिन मैं हुण थक गया असल च गल है सारी। लेकिन मैं चलो मैं मान लेना, लेकिन सिर्फ मिनटां वास्ते सैयदा फातिमा एज ए मां 3 रमज़ान नूं आप दा विसाल होया। किन्ने रमज़ान?
بولو نہیں اجے بندے بولے بیچن بیٹھے 3 رمضان آپ دا وصال ہویا سیدہ فاطمہ 6 مہینے تک نبی پاک تو بعد ظاہری زندگی گزاری رو رو کے سونے کریم آقا دی محبت وچ رخسار سجا لیندے سن جو سرکار دا آخری ویلا آیا نا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے فرما فاطمہ اے جڑا بوہا کھڑک دا کون ہے عرض کیتی آقا ایک واقعہ طویل آقا ایک پینڈو ہوندا ہے جڑا بوہے تے فرما بیٹی ایک کوئی مکے مدینے دا رہن والا نہیں اے تے آئے تے چاچیاں کولو پتیجے لے جاندا ہے تے مامیاں کولو پانجے لے جاندا ہے تے تیاں کولو ماواں لے جاندا ہے تے پترا کولو باپ لے جاندا ہے اے تے ساریاں نو لے جاندا ہے جدے گھر آئے اے آن والا عربی نہیں اے تے اسرائیل ہے اسرائیل پاسے ہٹ جا پردہ کر لے تے اے تیرے بابے دا آخری ویلا آ گیا ہے عرض کیتی بابا جے اسرائیل تے اندر کیوں نہیں ہوندا فرمایا تیے تیرے پردے دا حیا پیا کردا ہے تیرے پردے دا حیا جنہوں نہ آیا تو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنے بابا جان اے میرے وال جملے بڑے درد والے جے اپنے بابا جان دے متھا کٹن کدی ہاتھ مبارک کٹن سرکار دے چہرے دے قریب بیٹھ کے حسنین کریم مین دی اماں اپنے باپ دے نال پیار تے سرکار دا آخری ویلا تو سرکار فرمایا جنہوں میرا آخری ویلا آ گیا مخدومہ کائنات روئیاں فرمایا یہ رونی کیوں میں حضور کدی آپ رو افسردہ نشی ہون دے فرمایا میرے جانے تو بعد سب تو پہلے تم میرے نال آن کے ملاقات کریں گے سیدہ ہس پئیاں پہلو رو رہیاں سن جدو ملاقات دی گل آئی نا سیدہ ہس پئیاں سرکار فرمایا سب تو پہلے تم میرے نال ملاقات کریں گی 6 مہینے گزرے سیدہ کائنات دا وصال ہو گیا وصال ہویا سیدہ کائنات ہر ویلے میرے نبی پاک دی یاد دے اندر تڑپ دیاں رہنا میں تے آکھاں گا تڑپ دیاں بھی کونا تر جاونی وے باپ جلان دے تے کدوں روندے نی اوتھوں ہوڑا روگاں وچوں وے روگی محمد تے جس دا نام وچوں ہوڑا حسنین کریمین بھی ہر ویلے افسردہ رہنا او وقت گزردہ گیا آیا رمضان دا مہینہ 2 دا دن گزریا رات آئی سیدہ کائنات لیٹیاں ہوئیاں نے اور لیٹیاں میں بھی خواب ہو گئیاں اور خواب دے اندر اچانک میرے نبی پاک دا دیدار ہویا سرکار نے فرمایا فاطمہ جی بابا جانی فرمایا بیٹیا ویکھ اسی تیری تینوں لین واسطے انتظار وچاں تیرے بابا جانی رمضان دا مہینہ فرما بیٹی سویرے سحری تو بچیاں چ کریں گی افطاریاں تیریاں ساڈے کول ہون گیاں اللہ اکبر کدی اپنے من وال توجہ کر کے نہ ویکھے تے نظارہ کچھ اور آئے گا ماں دا آخری ویلا آیا ہن پتراں نالوں ماں جدا ہون لگی پتراں کولوں ماں دا آخری ویلا آیا سیدہ کائنات 3 رمضان مبارک نو آپ سرکار نے اپنے ہتھاں دے نال روٹیاں پکائیاں تے روٹیاں پکا کے اپنے شہزادیاں نو پیش کر کے فرمایا شہزادیو کھانا کھا لو حضرت پیارے امام حسنین کریم نو کھانا پیش کیتا امام حسن تے حسین بولے کہن لگے اماں آج اس طرح کھانا پیش کیتا جا رہی ہے جس طرح تے ملاقاتاں دوبارہ نہیں ہونیاں فرمایا بیٹا رج رج کے روٹیاں کھا لو اور میں تواڈے واسطے کھانا پکا کے اور بڑے پیار دے نال کھانا پیش کرنی پئیاں میرے کریم آقا دے غلاموں کھانا بھی دیتا اور نلایا غسل کروا کے زلفانو سوار کے سونے سونے لباس پوا کے سیدہ کائنات اپنے سامنے حسنین کریمین نو بٹھا لیا تے ایک ماں اپنی اولاد نال پیار پی کر دیے بچے اپنی ماں نو ویکھدیاں عرض کر دینی اماں انج تے پیار انج ہون لگ پیا جی میں کسے یتیماں نال پیار کری دے حضرت بی بی فاطمہ بولیاں کہن لگیاں شہزادیو تانوں چہرہ تے میں ویکھ نہیں پئیاں پر تہاڈی بہن زینب نظر نہیں آ رہی
حضرت امام حسن اٹھے جا کے زینب پاک نو بلا کے لے آئے. زینب بھی سامنے بیٹھ گئیاں. نی زینب بھی اپنی ماں دا چہرہ ویکھ لے پھر دوبارہ ماں دا چہرہ نظر نہیں آئے گا. جناب زینب پاک تیاں نرم دل دیاں مالک ہوندیاں نے. جدوں زینب روئی جناب فاطمہ بولیاں کہن لگیاں زینب نہ رونی میں نظر ویکھنی پئیاں میری نظر بڑی دور تک جا رہی ہے میں ویکھنی پئیاں کربلا دا ٹبا ہوے گا اس ٹبے تے جس ویلے تو علی اکبر نو لے کے جانا ہے علی اصغر نو لے کے جانا ہے قاسم تے عباس نو لے کے جانا ہے اور نہ محمد نو لے کے جانا ہے. نی زینب تو اپنے ویراں نو تے بچیاں نو لے کے جائیں گی سارے چلے کے چلی جائیں گی. علی اکبر دی لاش تڑپ دی تینوں نظر آئے گی. علی اصغر دے حلق وے تینوں تیر واجدہ نظر آئے گا. اپنے بچے قربان اتھے کرانے نہیں جنہوں ساریاں دیا قربانیاں ہو جان گیاں. کوفے دے بازار وچ قیدی بن کے بھی تو بڑا رونا ہے. دمشق دے بازار وچ تو بڑا رونا ہے. کربلا دے میدان وچ بڑا رویں گی. نی زینب نہ رو تیرے رون دا بڑا لمبا پیریڈ ہے تے بڑا لمبا زمانہ ہے. زینب نہ رو اپنے پیار کرنے تو بعد امام حسن تے حسین نال پیار کیتا اور پیار کر دے پیسن. لو جی لاہوریو ذرا توجہ نال میری گل کرنے آجے. حضرت مولا علی حیدر قراری آگئے ادھر ماں یا اپنی اولاد نال پیار کر دیے پئی تیاں دے نال پیار ہو رہی ہے بچیاں دے نال پیار ہو رہی ہے. حیدر قرار آئے جناب فاطمہ پاک نے ویکھیا شوہر انعامداری آئے نے اچانک جناب فاطمہ اٹھ کے کھڑیاں ہو گئیاں اور کھڑیاں ہو کے فرمایا پیارے علی اہلم و سہلم مرحبا